مودی اوئے، سانوں جنگ دے لارے لا کے مل پردیس لیائی مودی اوئے۔ تھوڑے جیہے چھتر کھا کے او مل پردیس لیائی۔ ہاں بھئی مودی بھرا، کے حال ہن تیرے؟ ٹھیک ایں؟ خیریت نال ہوسیں، پر کدوں خیریت نال ہوسیں؟ بھراوا، چھتر کھان توں بعد بندے دی طبیعت کدوں ٹھیک رہندی اے؟ یقیناً تیرے نال وی انج ہی ہویا ہونا اے۔ میں تینوں پہلے ہی فون کر کے سمجھایا ہی نا بھئی کیہڑی قوم نال توں اللہ دیا بندیا لڑن لگ پیا ایں۔ ایہہ قوم نال، او جیہڑے توں کوئی ڈرون جیہے نہ سٹے اودوں، او اللہ دیا بندیا، ایہہ او قوم اے، او ڈروناں توں ڈر کے بھجن دی بجائے ایہہ جھپن ٹر پوندے نیں۔ او میں ویکھیا ہک ڈرون جیہا آوندا پیا ہویا، تے آ کے اوکاڑے دے علاقے دے بندے آ، دو ترے تے گھروں بندوقاں کڈھ لیائے، تے او لیا کے تھلیوں اوہنوں گولیاں ٹھوکن لگ پئے، تے دوجے وڑ کے اوہنوں جھپن لگ پئے۔ لے، اس قوم نال توں لڑائی کرنی اے۔ ایہہ گل تینوں میں فون تے سمجھائی آہی، پر ایہہ گل تیری سمجھ اچ کائی نہیں۔ اللہ دیا بندیا، ایہہ کیہڑی قوم اے؟ تینوں پتہ ہی کوئی نہیں ایہہ کیہڑی قوم اے۔ ایہہ لوریاں نال تے خاص کر کے بالکل وی نہیں لڑنا چاہیدا۔ اللہ دیا بندیا، ایہہ اللہ دا بندہ وی تینوں ایویں کہہ تا، توں تاں کھوتا ایں پورا۔ کھوتا وی نہیں، کھوتا وی ول ہوندا، توں تے اس قابل ہی کائی نہیں۔ آہ جیہڑے لوریے نہیں، او ایہہ تے کھوتے کھا جاندے نیں وچھا سمجھ کے، انہاں نال توں لڑنا اے۔ مڑ اگلی گل ایہہ وے بھئی جنگ لڑن دے کئی طریقے ہوندے نیں۔ تینوں آ کے ٹرمپ نے ایویں ہتھ پھیریا تھوڑا جیہا دھون تے، تے توں پاکستان نوں بھونکن لگ پیا۔ اچھا، ٹرمپ وی بڑا سیانا اے۔ اس کیتا کی اے؟ مودی بھرا دے آ کے نا دھون تے ہتھ پھیریا سی۔ جدوں دھون تے ہتھ پھیریا سی تاں مودی اکو دم پاکستان نوں بھونکن لگ پیا۔ او سمجھیا بھئی خبرے تپ گیا اے، ہن بھئی ایہہ چنگا لڑسی۔ اس آکھیا، ٹھیک اے، ہن توں لڑ تے میں گھر چلنا۔ او اپنے گیٹوں اندر ہویا اے تے مودی کتا پہلے آہی، بعد ہی بلی بن کے چپ کر کے پاکستان توں لتر کھان لگ پیا۔ مڑ کی ہویا کہ او ٹرمپ وی بڑا سیانا اے، او گیٹ توں اوکڑ کے ویکھیا مودی کردا کی پیا۔ اس آکھیا، ایہہ تے بلی بنیا پیا۔ او مڑ باہر نکل آیا۔ اس مڑ جدوں آ کے تھوڑا جیہا ہتھ پھیریا تے مودی مڑ بھونکن لگ پیا۔ الا ایہہ میں گل پلیوں نہیں پیا کردا، ایہدی ویڈیو ساڈے کول آ گئی اے۔ ٹرمپ ہن کیویں پیار کیتا اے تے مودی کیویں پاکستان تے بھونکیا۔ ویکھو نا ذرا ویڈیو، آہ ویڈیو وچ کے پیا ہوندا اے۔ اچھا مودی بھرا، گل ایہہ بھئی جدوں بندہ کہیں لڑدا اے نا، او پہلے تے ویکھدا اے بھئی میرے بوجھے چ کچھ ہے، میں جو دشمن نال یا شریک نال لڑن چلاں۔ پہلی گل تاں تینوں لڑنا نہ چاہیدا سی۔ بنے سماندری آئے، بوہے تے ساڈا بوہا آیا، تے جیہڑا بنے سماندری ہووے، اوہدے نال لڑائی ایڈی کوئی ٹھڈا کم نہیں اے، او بڑی دور تک ٹر جاندی اے نا، بھئی ہر وقت تے ملنا ہوندا اے۔ بہرحال، جے لڑ وی پویے تے ایہہ ویکھنا ہوندا اے بھرا بھئی میری جیب وچ کی اے، میرے کول ہتھیار کیہڑے کیہڑے نیں۔ تینوں کدی ہک اسرائیل آلیاں کدی دتا اے رفیل۔ اچھا، ہن رفیل او اے جناب عالی بھئی جیندی ریہہ کڈھ چھڑیے تے پچھے بچدا اے فیل۔ ٹھیک اے، او رفیل تینوں ملیا تے توں سوچیا بھئی ہن تے میں پاکستان نوں چھڈنا ہی کوئی نہیں۔ الا رفیل نال جیہڑی اساں کیتی اے، او تینوں سمجھ تے ہن آ ہی گئی ہونی اے نا۔ مودی بھرا، جے ساڈی سمجھ نہ آئی تے آہ تیری اسمبلی دا ہک رکن ای، ایہہ کی آہدا پیا ویڈیو دے وچ؟ اس بس صحیح تینوں کر کے دسیا بھئی رفیل نے کیتا کی اے۔ لے وی بھراواں، تساں وی آہ ویڈیو ویکھو نا، رفیل نال جو کجھ ہوئی اے، آہ اوتھوں دی جیہڑی کوئی اسمبلی نہیں اے مودی دی، اوہدا ہک رکن اے تے او کیویں کر کے دسدا پیا، ویڈیو ویکھو بھلا۔ الا ساڈے علاقے چ نا جی ہک پنڈ اے، او پنڈ والے جدوں کسے نال لڑ پون نا، او مڑ سجناں بیلیاں نوں آہندے نیں تے کی ونگار بلا لیندے نیں بھئی آؤ بھئی بندوقاں شندوقاں لے آؤ، آ شریکاں نال لڑنا اے ذرا، تے تسی وی ساڈا ساتھ دیو۔ بندے آ جاندے نیں، لڑائی شروع ہو جاندی اے۔ جدوں فائرنگ ہوندی اے تے او کم کی کریندے نیں؟ او کردے ایہہ نیں جناب عالی بھئی جیہڑا پراہنا کہیں سدیا نہیں ہوندا، ہک دی پچھوں ماردے اپنے پراہنے دی کنڈ اچ۔ اوہنوں فائر ٹھوکدے نیں، مار کے اوہنوں چا او سٹدے نیں تے اپنے شریکاں اتے جناب پرچہ کڈھ ماردے نیں۔ لے او کم مودی نال ہویا اے۔ مودی، توں کی کیتا؟ او توں آکھیا بھئی آہ امرتسر جیہڑا پنجابی جتھے رہندے نیں سکھ ساڈے بھرا، آہ انہاں تے وی پاکستان پیا سٹدا گولے تے بمب، پر اساں اپنے بھراواں اتے کائی نہیں سٹے۔ انہاں بھراواں نوں وی پتہ اے ساڈی اس گل دا بھئی سکھ ساڈے بھرا نیں، بنے سماندری نیں، مڑ ایتھے انہاں دیاں عبادت گاہواں نیں، ساڈے نال انہاں دا بڑا موہ پیار اے۔ تے پر توں آکھیا نہیں جنی امرتسر دے اتے وی گولے جیہڑے او پاکستان سٹیندا پیا، پر انج گل نہیں ہوئی میرا بھرا۔ اگلی ہک ہور گل دسنا بھئی ہک پنڈ دے وچ نا جی ہک بھیا رہندا اے، یا مہاجر نہیں جنہاں نوں آہندے، جنہاں دی زبان بڑی ہور ویں جیہی اے۔ او رند آیا تے اوہنے کتے گھر اوہندے چور واڑیا اے۔ اچھا، چور جدوں آ گئے، انہاں آکھیا، "بھراوا، چابیاں کڈھ نا اراں۔" چابیاں لے کے انہاں جناب دی الماری تے صندوقڑا کھولیا، کھول کے وچوں زیور تے جیہڑی کئی شے لبھی ول، او انہاں لے کے اک گڈھڑی چ بنھی تے بنھ کے چپ کر کے ٹر پئے۔ اچھا، او جیہڑا بھرا نا لٹیون والا او مہاجر، او پچھوں ویہندا رہ گیا بئی ہوندا کی پیا، پر چپ کر کے او وی انہاں دے پچھے پچھے ٹر پیا۔ اچھا، او جناب عالی پنڈ چوں نکلے تے پیلیاں چ آ گئے، پیلیاں چوں نکلے تے اگاں اک آندی آہی نہر، نہر واہوا ڈونگھی آہی۔ ہن جیہڑے او چور آہے نا جی، او تے ترنا ترنا جاندے آہے، او وڑ گئے نہر نوں، تر تر کے تے دوجے پاسے ٹر گئے۔ جدوں دوجے پاسے ٹر گئے نا، تے او بیلی دوجے پاسے کڈھے تے کھلو کے ویہندا رہیا۔ اخیر اس آکھیا، "لگدا چور میرے کول نکل گئے نیں۔" چپ کر کے گھر آ گیا۔ او سویرے کوئی ساڈے جیہا بندہ گھر گیا، منکھین لئی، بھئی ایہدے نال افسوس کر آواں بھئی ایہدے نال ہویا کی تے بنی کی۔ اس آکھیا، "بھراوا، بڑا افسوس ہویا، تیرے گھر چوری ہو گئی اے، پر واردات کیویں ہوئی اے؟" ہن او مہاجر اپنی زبان وچ دسدا اے کہ واردات کیویں ہوئی اے۔ آ سنو ذرا مہاجر دی سٹوری، بھئی او کیویں کر کے سنائیندا اے۔ میرے گھر چور آ گئے، تیل میں نے ملا ہوا تھا، لنگوٹ میں نے کرا ہوا تھا۔ میں نے کہاں فکر، چور میرے گھر میں گھسا ہے۔ او میں نے تو فکر فکر ہی نہیں تھی نا۔ میں نے تیل ملا ہوا تھا، لنگوٹ میں نے کرا ہوا تھا، چور آئے، انہوں نے مجھ سے چابی مانگی، میں نے دے دی۔ میں نے کہاں فکر۔ اچھا، انہوں نے چابی لگائی، میرا صندوقڑا کھولا اور اس سے زیور شیور اور دیگر سامان جو تھا وہ لے لیا، گٹھڑی میں باندھا، باندھ کے وہ چل پڑے۔ جب وہ چل پڑے تو میں بھی ان کے پیچھے پیچھے، بھئی میں نے کہاں فکر، تیل میں نے ملا ہوا تھا، لنگوٹ میں نے کرا ہوا تھا۔ اچھا، چور آگے آگے، میں پیچھے پیچھے، وہ گاؤں سے باہر کھیت آ گیا۔ جب کھیت آ گیا نا تو پھر بھی میں ڈرا نہیں۔ بھلا کیوں؟ میں نے کہاں فکر، تیل میں نے ملا ہوا تھا، لنگوٹ میں نے کرا ہوا تھا۔ آگے آ گئی نہر۔ اب چور جو ہے وہ تیرنا جانتے تھے، وہ تیر کر نہر کے دوجے کنارے چلے گئے۔ میں دوسرے کنارے دیکھتا رہ گیا، پر میں نے کہاں فکر، تیل میں نے ملا ہوا تھا، لنگوٹ میں نے کرا ہوا تھا۔ بھائی جان، مودی تہاڈے نال وی ایہو کجھ ہی ہویا اے۔ تسی وی ایہی آہندے رہے ہو، میں لنگوٹ وی کیتا اے، تیل وی ملیا اے، پر چور جیہڑے نیں او سارا کجھ کر کرا کے ٹر گئے۔ تیرے گھر وڑ کے اساں تینوں جتیاں پھیریاں نیں، جتیاں پھیر کے تے ساڈے شہزادے جہاز اڈاندے ہوئے تے جہازاں نوں ڈانس کراندے ہوئے واپس آ گئے نیں، توں منہ ویکھدا رہ گیا ایں۔ ہن چپ کر کے بہہ گیا تے آہنا ایں کہ ہن جنگ نہیں لڑنی۔ بھرا، اگوں وی ایہہ گل سوچ کے رکھیں۔ اس قوم نال کدی جنگ کرن دی سوچیں نہ۔ گوانڈھی ایں تے گوانڈھیاں وانگوں رہو۔ ایہہ ڈرامے بازی نا، او تیرے کول جیہڑے کوئی نکسل نہیں اے، او باغی شاغی، انہاں نال لڑدا رہیا کر۔ چل ٹھیک اے، اس حد تک ٹھیک اے۔ نالے تیرا اگوں چناؤ شناؤ، ووٹاں شوٹاں آندیاں پیاں نیں، اوہدی واسطے نکسلاں نال لڑدا رہو۔ پاکستان لڑیں گا تے ہمیشہ جتیاں کھا کے تے واپس گھر جا کے بہہ جاویں گا۔ چنگا بھرا، مڑ ملنے آں، تے جے مڑ تیرا دل کیتا نا کدے جنگ لڑن تے، پر اک کم کریں، پہلوں مینوں فون کر لئیں، فون تے مینوں پچھ لئیں، میں مڑ تینوں کوئی ویلا شیلا دساں دا بھئی جنگ لڑنی اے یا نہ لڑنی، یا مڑ ساڈے کولوں کیویں کر کے لتر کھانے نیں۔ چنگا فیر، تینوں تے میں رب راکھا وی نہیں آکھدا۔ چنگا، دفع ہو یار۔